إنا فتحنا لك فتحا مبينا. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بعد از حمد و صلوٰۃ، اج دا عنوانِ درس فتحِ مکہ میں ہمارے لیے نصیحتیں۔ خطبہ دے اندر سورۃ الفتح اور سورۃ النصر دی آیاتِ بینات تلاوت کیتیاں نیں۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، إنا فتحنا لك فتحا مبينا۔ بے شک اے پیارے محبوب کریم علیہ الصلوٰۃ والسلام، اسیں آپ واسطے روشن فتح مقدر کر دتی اے۔ دوسرے مقام تے اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، إذا جاء نصر الله والفتح، جس وقت اللہ دی مدد اور فتح آ جائے، ورأيت الناس يدخلون في دين الله أفواجا، اور اے پیارے محبوب کریم علیہ الصلوٰۃ والسلام، آپ لوکاں نوں اللہ دے دین وچ فوج در فوج داخل ہوندیاں دیکھو۔ فسبح بحمد ربك، تے اپنے رب دی تعریف کردیاں ہویاں پاکی بیان کرو۔ واستغفره، اپنے رب کولوں بخشش منگو۔ إنه كان توابا، بے شک رب دی ذات توبہ قبول کرنے والی ذات ہے۔ انہاں آیاتِ بینات دے اندر جیہڑی فتح دی خوشخبری دتی گئی، اوہ فتحِ مکہ دی ہے۔ فتحِ مکہ اس توں پہلے اک بڑا اہم معاہدہ ہویا سی صلح حدیبیہ دے ناں تے۔ اوہ کیوں ہویا؟ مشرکینِ مکہ نے جس ویلے اپنے مظالم حد توں ودھا لئے، مکہ مکرمہ دے اندر رہنا مسلماناں دا جینا دوبھر کر دتا۔ اس وقت حضور جانِ جاناں رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دے حکم دے مطابق مدینہ منورہ دی طرف ہجرت فرمائی اور اک رات حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے ہمراہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام مکہ مکرمہ توں مدینہ منورہ ہجرت کر کے تشریف لے آئے۔ لیکن کفار اور مشرکین، انہاں نوں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی تبلیغ ایسی، نعوذ باللہ، مخالف لگدی سی اپنے، کہ انہاں نے مکہ مکرمہ تے مکہ مکرمہ رہ گیا، مدینہ منورہ دے اندر وی نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اور مسلماناں نوں تکلیفاں دینیاں شروع کر دتیاں۔ مسلماناں تے ظلم و ستم اور حملے اور جنگاں مسلط کردے رہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے آہستہ آہستہ اک ترتیب نال مسلماناں نوں اکٹھا رکھیا، منظم کیتا، انہاں دی پوزیشن مضبوط کیتی تے ارد گرد دے جیہڑے مختلف قبیلے سن، انہاں نال دفاعی معاہدے کر کے نبی کریم علیہ السلام نے امن و امان مدینہ منورہ دے اندر بحال فرمایا۔ ہجرتِ مدینہ دے چھٹے سال، یعنی جس ویلے نبی کریم علیہ السلام مدینہ منورہ پہنچ گئے نیں تے چھیواں سال شروع ہو گیا سی، پنج پورے گزر گئے ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اک خواب دیکھیا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام علیہم الرضوان دے نال پرامن طریقے نال مکہ معظمہ وچ داخل ہو رہے نیں اور صحابہ کرام اپنے سراں دے بال منڈوا رہے نیں۔ ایہہ خواب نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اپنے صحابہ نوں بیان فرمایا تے صحابہ کرام علیہم الرضوان بڑے خوش ہوئے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام یا کسے وی نبی دا خواب وحی ہوندا ہے۔ نبیاں دے خواب عام انساناں دی طرح نہیں ہوندے، کیونکہ نبی عام انساناں دی طرح نہیں ہوندا۔ اس واسطے نبیاں دا خواب وی وحی ہوندا ہے۔ اگر نبیاں دا خواب وحی نہ ہوندا تے حضرت سیدنا ابراہیم علیٰ نبینا وعلیہ الصلوٰۃ والسلام نے جیہڑا خواب دیکھیا سی تے اپنے بیٹے نوں فیر قربان کرن واسطے نہ لے کے جاندے۔ لیکن کیونکہ نبیاں دے خواب وحی ہوندے نیں تے اس واسطے آپ نے اس تے عمل کیتا۔ لیکن اللہ دی حکمت اور مشیت سی کہ حضرت سیدنا اسماعیل علیٰ نبینا وعلیہ الصلوٰۃ والسلام نوں اللہ تبارک و تعالیٰ نے اس دنیا تے زندہ رکھنا سی تے بدلے چ مینڈھا آ گیا۔ لیکن گل کرن دا مقصد ہے کہ نبیاں دا خواب وحی ہوندا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فیر اس دے مطابق عمل کیتا تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم 1400 صحابہ کرام علیہم الرضوان نوں نال لے کے آپ عمرہ دی غرض نال مدینہ منورہ توں مکہ مکرمہ دی طرف چلے۔ لیکن کفار مکہ نے، حدیبیہ نام دی اک جگہ ہے، اوتھے مسلماناں نوں روک لیا اور مکہ مکرمہ چ داخل ہون دی اجازت نہ دتی۔ اس موقع تے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اور قریش دے درمیان اک 10 سال دا امن دا معاہدہ طے پایا، جنہوں صلح حدیبیہ دے ناں تے تعبیر کیتا جاندا ہے۔ اس معاہدے دی رو نال ترے کم مین طے پائے سن کہ مسلمان اس سال عمرہ کیتیوں بغیر واپس لوٹ جان، اگلے سال عمرہ کرن آون اور اپنے نال کسے قسم دا کوئی ہتھیار نہیں لیاون گے۔ دوسری شرط ایہہ سی، مکہ مکرمہ توں جیہڑا شخص مدینہ منورہ ول آوے گا ایہہ معاہدے توں بعد، تے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اس شخص نوں واپس کرن دے، اوہنوں مدینے چ نہیں رہن دین گے۔ لیکن اگر کوئی مسلمان مدینہ منورہ توں مکہ مکرمہ پہنچیا تے اسی کفار قریش اوہنوں واپس نہیں کراں گے۔ تریجی شرط ایہہ سی کہ عرب دے قبیلیاں نوں اس گل دی مکمل آزادی اور اختیار حاصل ہوئے گا کہ اوہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام یا کفار مکہ چوں جیہدے نال چاہن دوستانہ تعلقات قائم کر کے معاہدے کر لین۔ ایہہ مین تن شرطاں رکھیاں گئیاں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے انہاں نوں تسلیم کیتا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جس وقت اس معاہدے نوں تسلیم کیتا، بظاہر ایہہ معاہدہ مسلماناں دے خلاف لگدا سی، لیکن کیونکہ نبی دی نگاہ بڑی وسیع ہوندی ہے، اس دا حقیقی فائدہ مسلماناں نوں ہویا۔ وقتی طور تے جنگ رک گئی، امن ہو گیا اور مبلغین اسلام دے ذریعے اسلام دی دعوت عام ہون لگی اور لوگ جھوک در جھوک مسلمان وی ہون لگ پئے۔ تے مسلماناں دی پوزیشن پہلے دی نسبت زیادہ مضبوط ہونی شروع ہو گئی۔ لیکن فیر غزوہ فتح مکہ کیوں ہویا؟ ایہہ جیہڑا صلح حدیبیہ 10 سال دا معاہدہ ہویا سی، اس نوں قریش نے توڑ دتا۔ توڑیا کنج کہ جیہڑے اک قبیلہ سی بنو خزاعہ، اوہ مسلماناں دا اتحادی ہو گیا سی، انہاں تے حملہ کیتا تے اس طرح انہاں نے ایہہ معاہدہ توڑ دتا۔ حالانکہ ایہہ تے امن دا معاہدہ سی، جنگ دا نہیں سی، لڑائی دا نہیں سی۔ انہاں نے نبی کریم علیہ السلام دے نال جس قبیلے نے دوستانہ تعلقات قائم کیتے سی، انہاں تے حملہ کر دتا۔ جس وقت نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نوں ایہدی خبر ہوئی تے آپ نے اہل مکہ تے حملہ کرنے دا فیصلہ فرمایا اور جنگی حکمت عملی اپناندے ہویاں انتہائی خفیہ انداز دے اندر لشکر نوں تیاری دا حکم ارشاد فرما دتا۔ 10 رمضان المبارک 8 ہجری نبی کریم علیہ الصلوٰۃ والسلام مدینہ منورہ توں 10,000 مجاہدینِ اسلام دا اک عظیم لشکر لے کے روانہ ہوئے تے 20 رمضان المبارک نوں اک فاتح دی حیثیت نال مکہ مکرمہ چ داخل ہوئے۔ ہن اگلی صورتحال کی اے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اور آپ دے صحابہ جس وقت مدینہ منورہ توں مکہ مکرمہ دی طرف چلے نیں تے روزے دی حالت وچ سن۔ اتنا مشکل سفر اے، مدینہ منورہ توں مکہ مکرمہ دا تقریباً غالباً 450 کلومیٹر دا سفر اے، لیکن روزے دی حالت وچ چلے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما لشکرِ اسلام دی روانگی دا منظر بیان فرماندے نیں، جنہوں امام بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ نے نقل فرمایا وے۔ خرج في رمضان من المدينة ومعه 10,000 وذلك على رأس ثمان سنين ونصف من مقدمه المدينة، فسار هو ومن معه من المسلمين إلى مكة يصوم ويصومون۔ کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام مدینہ منورہ توں رمضان دے اندر 10,000 دا لشکر لے کے نکلے اور ایہہ تقریباً 8.5 سال گزر گئے سن مدینہ منورہ نبی کریم علیہ السلام نوں تشریف لے کے آئے ہویاں۔ ہویا کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جسے مکہ مکرمہ دی طرف چلے نیں تے آپ وی تے آپ دے صحابہ روزے دی حالت وچ سن۔ بہرحال نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جس وقت مکہ مکرمہ پہنچ گئے نیں، فاتحانہ انداز وچ داخل ہوئے نیں، اس توں پہلے اک ساڈے واسطے سبق اے کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام ہن 10,000 دا لشکر لے کے جا رہے نیں۔ 10,000 دا لشکر جدھر وی جا رہیا ہووے، اک تعداد نظر آندی اے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے دیکھیا رستے دے اندر اک کتیا نے ایہہ بچے دتے نیں۔ بچے بالکل ای چھوٹے چھوٹے نیں، کتیا موجود اے کول۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے، اک صحابی نیں حضرت جمیل بن سراقہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی ڈیوٹی لگائی کہ تسی انہاں کتیاں دے بچیاں دے اگے ہو کے کھڑے ہو جاؤ، کیونکہ ایہہ بچے نیں ایہہ چھوٹے چھوٹے، ہو سکدا لشکر اپنے جس انداز وچ، فاتحانہ انداز وچ جا رہیا اے، توجہ نہ کرے تے کتیاں دے بچیاں نوں نقصان نہ ہو جائے۔ تے تسی اگے کھلوتے ہو گئے نا تے اک بندہ نظر آ رہیا ہووے تے فیر تھوڑا ہٹ کے گزریا جائے گا۔ نبی کریم علیہ السلام نے حضرت جمیل بن سراقہ رضی اللہ تعالیٰ عنہ نوں کھڑا کر دتا۔ لشکر گزر گیا، کتیا دے بچے بچ گئے۔ ہن مکہ مکرمہ چ فاتحانہ انداز وچ جس ویلے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام داخل ہوئے نیں تے نبی کریم علیہ السلام نوں خبر دتی گئی کہ آپ دا اک گستاخ جنہیں لونڈیاں رکھیاں سی، ابن خطل، اوہ اپنیاں لونڈیاں کولوں بکواساں کراندا سی نبی کریم علیہ السلام دے خلاف۔ تے آپ دا گستاخ اے، تے اس وقت اوہنوں پتہ لگ گیا وے کم خراب نہ ہو جائے، تے اوہ کعبے دے پردیاں دے وچ لٹک گیا، چھپ گیا وے۔ ہن جگہ کیہڑی اے؟ کعبہ۔ تے بالکل کعبے دے پردیاں دے وچوں لٹک گیا، چھپ گیا اے۔ تے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اس موقع تے عام معافی دا اعلان کیتا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اتھوں تک ارشاد فرمایا سی، من دخل دار أبي سفيان فهو آمن، جیہڑا بندہ حضرت ابو سفیان دے گھر داخل ہو گیا، اوہنوں وی امن نصیب ہو گیا۔ تے اس توں بعد ہی حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اسلام نوں قبول کیتا سی۔ آپ قریش دے اک بہت بڑے سردار سی، لیکن عام معافی دا اعلان ہون دے باوجود نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اتھوں تک ارشاد فرمایا سی، لا تثريب عليكم اليوم، اے مکے دے رہنے والیو، تساں ساڈے تے بڑے ظلم و ستم کیتے نیں، لیکن اج دے دن میں تہاڈے کولوں کوئی بدلہ نہیں لینا، تہانوں معافی اے۔ لیکن ایہہ ابن خطل جیہڑا نبی کریم علیہ السلام دا گستاخ سی، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے صحابہ کرام علیہم الرضوان نوں ارشاد فرمایا، اے میرے صحابہ، ایہہ جیہڑا ابن خطل اے، اس نوں اقتلوه، قتل کر دیو، بھاویں کعبے دی حدود اے، جو وی اے، میرا گستاخ اتھے زندہ نہیں رہنا چاہیدا۔ تے سوچیا جائے کہ اک کتیا دے بچے بچ گئے نیں، تے جیہڑا اپنے آپ نوں انسان کہلواندا سی، اوہ کیوں نہ بچیا؟ وجہ صرف ایہہ وے کہ اوہ نبی دا بے ادب ہو گیا سی۔ تے نبی کریم علیہ السلام نے اپنی امت نوں عملاً سبق دسیا اے، میرے گستاخ نوں معافی نہیں تسی دے سکدے۔ اوہ بھاویں کعبے چ آ کے پناہ لے لے تے بھاویں جتھے آ کے لے لے، اوہنوں معافی کوئی نہیں ہے۔ اور دوسری چیز کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے جیہڑا ارشاد فرمایا سی کہ اج کسے کولوں کسے قسم دا کوئی بدلہ نہیں لیا جائے گا، تے اسے موقع تے ہی حضرت وحشی رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر جیہڑے افراد سن، انہاں نے اسلام قبول کر کے شرف صحابیت حاصل کیتا۔ اور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ایہی دن سی جدن خانہ کعبہ نوں بتاں توں بالکل پاک کیتا۔ حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نیں، إن رسول الله صلى الله عليه وسلم لما قدم أبى أن يدخل البيت وفيه الآلهة فأمر بها فأخرجت۔ کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جسے مکہ مکرمہ تشریف لے کے آئے تے آپ نے بتاں دی موجودگی دی وجہ تیں کعبۃ اللہ شریف وچ داخل ہون توں انکار کر دتا۔ فیر آپ نے حکم ارشاد فرمایا تے آپ دے حکم دی وجہ تیں پہلے بت باہر کڈھے گئے سی۔ خانہ کعبہ نوں بتاں توں پاک کیتا گیا تے معاملہ ہویا۔ فیر نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جسے فاتحانہ انداز وچ داخل ہو گئے نیں تے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے حضرت سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نوں فرمایا کہ کعبے دی چھت تے چڑھ کے اذان دو۔ اتھے علماء نے لکھیا کہ دیکھ لو، جنھے اسلام نوں اپنا آپ دتا ہے، بھاویں اوہ غلام سی، حبشہ توں آیا سی، سردار نہیں سی، لیکن اسلام نے اس نوں کعبے دی چھت تے چڑھا کے تے عزت عطا کیتی ہے۔ اور ساڈے استاد فرماندے ہوندے سی کہ جیہڑے لوک کہندے نیں جی دیکھو نبی کریم علیہ الصلوٰۃ والسلام تے امن دے پیکر سن، اج کل گستاخاں دے بارے نرم رویہ دنیا رکھدی ہے نا، تے استاد فرماندے، دیکھو کتیا دے بچے بچے نیں، اک انسان نہیں بچیا کعبے دے اندر، تے پتہ چلیا گستاخ نہیں بچے گا۔ نمبر 2، اسلام امن دا درس اس ویلے دیندا ہے جس وقت حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کعبے دی چھت تے ہون، جس ویلے مسلماناں تے ظلم و ستم ہو رہیا ہووے تے فیر غیرت اور جہاد دا درس دیندا وے۔ اور اسے طرح اگر اسی مزید دیکھیے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے خانہ کعبہ دے اندر آ کے باقاعدہ اتھوں تک معاملہ سر انجام دتا ہے کہ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ألا لا يجهزن على جريح، کہ کسے زخمی تے حملہ نہیں کرنا، ولا يتبعن مدبر، تے جیہڑا پیٹھ پھیر کے بھاگ رہیا ہووے اوہدا پچھا نہیں کرنا، ولا يقتلن أسير، کسے قیدی نوں قتل نہیں کرنا، ومن أغلق عليه بابه، جنھے خود اپنے گھر دا وی دروازہ بند کر لیا نا، فهو آمن، اج اسی اوہدے کول بدلہ نہیں لینا، اوہنوں امن دینا وے۔ لیکن ایہہ ساریاں چیزاں ہون دے باوجود گستاخ نہیں بچیا۔ ایہہ بندہ مسلمان نوں یاد رکھنا چاہیدا ہے کہ ہر بندہ بچ گیا ہے، لیکن گستاخ نہیں بچیا۔ اور اس دے نال نال ایہہ وی اگلا اک مسئلہ وے کہ حدود حرم دے اندر ویسے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اتھوں تک ارشاد فرمایا سی کہ حدود حرم دے کسے وی درخت نوں کٹنا جائز نہیں۔ حالت احرام وچ کسے وی چیز نوں کٹنا جائز نہیں ہے۔ بہرحال، اکو ہی مین چیز ہے جیہڑی اک اساں یاد رکھنی ہے کہ فتح مکہ اک شاہانہ انداز اور فاتحانہ انداز سی، جیہڑا نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے نال اللہ نے کیتے ہویا وعدہ پورا فرمایا ہے۔ إذا جاء نصر الله والفتح، جس ویلے اللہ دی مدد اور فتح آ جائے گی اور تسی لوکاں نوں اللہ دے دین وچ فوج در فوج، گروہ در گروہ داخل ہوندیاں دیکھو گے کہ بندے بہت زیادہ اسلام قبول کر رہے نیں، تے تساں اپنے رب دی تعریف بیان کرنی ہے، اوہدی پاکی بیان کرنی ہے اور اوہدے کول بخشش منگنی ہے، کیونکہ اوہنے توبہ قبول کرنی ہے۔ پاکی اس واسطے بیان کرنی ہے کہ بندے دے دل وچ عاجزی پیدا ہووے۔ کسے نوں فاتحانہ انداز نصیب ہوندا ہے۔ تے اج کل ساڈے معاشرے چ مسلماناں دا کی رواج ہے؟ اللہ نوں بھل کے شیطان نوں یاد کرنا شروع کر دیندے نیں۔ لیکن جس ویلے فاتحانہ انداز نصیب ہو جائے، اس وقت نبی کریم علیہ السلام دی سنت اور طریقہ ہے کہ رب دی پاکی بیان کیتی جائے، اوہدا شکر ادا کیتا جائے، اوہدے کول بخشش منگی جائے، تاکہ اللہ تبارک و تعالیٰ نے اوہ جیہڑی نعمت عطا کیتی ہے، فاتحانہ انداز دی آزادی دی نعمت، سکون اور اطمینان دی نعمت، اوہ برقرار رہوے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔